لے گئے جنت کوثر نہراں دوروں آون والے، لے گئے جنت کوثر نہراں دوروں آون والے، امر نبی دا موڑن والے، رب نے دور نکالے، عرب و عجم و شام عراقوں، عرب و عجم و شام عراقوں، چانن گیا اگیرے، بد نصیب نبی دے چاچے، اور رہ گئے بچ ہنیرے۔ یہ رب دیاں مرضیاں نے، جدے نصیب تے پاک رب جگا دے، اللہ کریم انہوں نے جنتا دا وارث بنا دیندے ہیں۔ دیکھو کیڑی رشتہ داری سی بلال دے نال، چل دے زمین تے پیروں دا کھڑا کلا دے نبی جنت سنائی دے رہا ہوں، کیوں جی؟ پوچھ رہے جا کیڑا تریا جان دے ہے، میرے اگے اگے سیر کیڑا کرن دے ہے؟ جبریل آنے محبوب جی کوئی سیر نہیں کرتا، سیر تسی کر رہے جی، یہ تہاڈا غلام ہے جڑا چلدا زمین تے پیروں دا کھڑا کر اپنے جنت تانوں سنایا۔ یہ شان ملتا ہے منن والیاں نوں، جڑا زبانی طور تے اقرار کر لوے، دلی طور تے من لوے۔ وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قالت الاعراب آمنا قل لن تؤمنوا ولكن قولوا اسلمنا ولما يدخل الایمان فی قلوبکم وان تطیعوا اللہ ورسولہ لا یلدکم من اعمالکم شیئا ان اللہ غفور رحیم۔ محترم سامعین، اللہ کریم نے ساڈا نام مسلمان رکھیا ہے۔ مسلمان دا معنی ہے مطیع، فرما بردار، آکھے لگن والا، بات نوں تسلیم کرن والا۔ اسی اج دے دور دے اندر یہ سمجھنے ہاں کہ کلمہ شہادت پڑھ لیا اسی مسلمان ہو گئے، اس تو بعد سانوں کچھ بھی کرن دی ضرورت نہیں۔ حالانکہ مسلمان اور مومن واسطے تین چیزاں دا ہونا ضروری ہے۔ پہلی چیز اقرار باللسان، کلمہ شہادت دا زبان تو اقرار کرنا۔ دوسرے نمبر تے تصدیق بالقلب، جس کلمہ شہادت دا اقرار زبان نال کیتا ہے او دی دل دے نال تصدیق کرنا۔ تیسرے نمبر تے عمل بالجوارح، جس بات دا زبان نال اقرار کیتا ہے، دلی طور تے دی تصدیق کیتی ہے، پھر او دے مطابق عمل کر کے دکھانا، اینوں ایمان اور اسلام کہندے۔ اگر کوئی آدمی کلمہ شہادت نہیں پڑھدا، دلی طور تے تصدیق کردا ہے، دل ادا مندا ہے، عملی لحاظ نال بھی کچھ ساتھ ہے، اس آدمی نو کافر کہندے نے جڑا زبانی طور تے کلمہ شہادت دا اقرار نہ کرے۔
جڑا بندہ زبان تو اقرار کردا ہے دلی طور تے او دی تصدیق نہیں کردا، دلی طور تے نہیں مندا، عمل بھی کردا ہے، اس آدمی نو منافق آندے نے۔ ایک بندہ زبانی طور تے اقرار بھی کردا ہے، دلی طور تے او دی تصدیق بھی کردا ہے، لیکن عمل دے اندر زیرو اور صفر ہے، عمل نہیں کردا، انہوں اسی عملی کافر آکھاں گے۔ کافر اس درجے دا نہیں کہ جنہیں کلمہ نہیں پڑھیا، یہ اسی آکھاں گے ہے مسلمان لیکن دے کم کافراں والے۔ یہ مثالاں باقاعدہ قرآن و سنت دے اندر موجود نے۔ نبی صلی اللہ علیہ وسلم دا سکا چچا جدا نام ابو طالب ہے، آخری ٹائم میں نبی صلی اللہ علیہ وسلم کو دے کول تشریف فرما ہے۔ یہ چچا او چچا ہے جنہیں بچپن تو پالے ہے اور 50 سال دی عمر تو زیادہ ٹائم گزر چکے ہے نبی صلی اللہ علیہ وسلم دی زندگی دا۔ آپ دے نال ہے بے انتہا نے محبت کیتی ہے، ہر لحاظ نال آپ دا ساتھ بھی دیتا ہے، دلی طور تے بھی ماندا ہے، لیکن انہیں زبانی طور تے کلمہ نہیں پڑھیا۔ آخری ٹائم تے نبی صلی اللہ علیہ وسلم قریب تشریف فرمانے، ابو جہل دے چیلے چانٹیوں بھی کول ہی بیٹھے ہوئے ہیں۔ آپ فرماندے نے چچا میرے کان دے اندر کلمہ پڑھ دے، احاج جو بکا بہا عند اللہ، میں رب دے ہاں جا کے اس معاملے دے اندر جھگڑا کراں گا اور تینوں جھگڑ کے رب کولو جنت لے دیاں گا۔ میں آکھاں گا میرے چچے نے میرے کان وچ کلمہ پڑھ لیا سی۔ چچے دا آخری جواب جڑا ہے احادیثیاں کتاباں باقاعدہ وہ اشعاراں دے کہندا لولا الملامت او ہزار مثبت لوجدتنی سمان بذاک مبینا۔ اے محمد صلی اللہ علیہ وسلم میرا دل گواہی دیندا ہے تو سچا ہے، جڑا دین لے کے جڑی تعلیمات لے کے میرا دل مندا وہ بھی سچیاں نے، لیکن اگر مینوں علاقے دیاں عورتاں دے تانیاں دا ڈر نہ ہوندا میں تیرے دین نو ضرور قبول کر کے جاندا۔ علی ملت عبد المطلب، آخری جملہ زبان دے وچوں نکلیا میں عبد المطلب دے دین اتے فوت ہو رہا، پیو دادے دے دین اتے فوت ہو رہا۔ زبان چو کلمات نکلن دی دیر سی، اسرائیل علیہ السلام نے روح قبض کر لی۔ بعض بندے ایسے ہوندے نے کہ آخرت پاویں تباہ ہو جائے، عزیز و اقارب علاقے دے لوگاں دے مینے نہیں سن سکتے، تانے نہیں سن سکتے، غلط پاویں کام پاویں غلط ہی ہوئے، یار لوکی کی آکھن گے میں آ کام کیوں نہیں کیتا، پیڑا کام کیوں نہیں کیتا، مینے مارن گے۔ حقیقت ہے شادی بیاہ دا موقع ہوئے نا، جو پیڑے کام اسی کرن واسطے تیار ہو جانے ہیں صرف اس وجہ تو کہ یار لوکی کی آکھن گے چنگا پلا سی ماشاءاللہ دے کر مال و دولت کافی سی، صاحبی حیثیت سی، تے شادی انج کیتی ہے برات اس طرح لے کے جا رہے سن جویں جنازہ جا رہا ہوندا ہے۔ لوکی انہوں جنازے دے نال تعبیر کر دے، چپ کر کے برات جا رہی ہے انہوں جنازے نال تعبیر کر دے۔
گوڑے چھوڑے چھڈے جا رہے ہون، کنجر نچن رہے ہون، واجہ وج رہا ہوئے تے واجہ بھی ماشاءاللہ انہاں چر وجدا جنہ چر گھر دا اپنا واجہ نہ وجے۔ کیوں جی؟ جدو اپنا واجہ وجدا کہ بس کر دے ہون۔ اسی لوگ صرف لوکاں دیا گلاں تو ڈردیا ہوئے ہیں دوزخ خرید لینے ہیں، آخرت تباہ کر بینے ہیں، لیکن اسی آنے یار رشتہ داراں اسیسو اقارب محلے داراں دیا گلاں نہیں ساڈے کول سنیا جاندیاں۔ یہ گلاں بندہ سن لوے آخرت سمجھ جاتی ہے۔ اللہ والے دا کم کی ہے کہ وہ ملامت کرنے والیاں دی ملامت کو نہیں ڈرتے، اللہ نو راضی کر دے۔ آپ دے چچے نے اپنی آخرت تباہ کر لی، آندہ ہے علاقے دیاں عورتاں کی آکھن گیاں، ساری زندگی باپ دادے دے دین تے رہے، جان لگے بھتیجے دا دین قبول کر گیا۔ اس واسطے میں اپنے باپ دادے دے دین تے فوت ہو رہا ہوں۔ نبی صلی اللہ علیہ وسلم بہت پریشان ہیں۔ آمنہ دلال پہ کرے حسن و جمال، صاحب شرف و کمال، احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی بڑے پریشان نے۔ او میرا چاچا جنہیں بچپن تو لے کے جوانی تک پالیا، ہر لحاظ نے میرا ساتھ دیتا، پورا مکہ ایک پاسے دی کہتے سن ہے عبد المطلب یا تے اپنے بھتیجے نو توحید دی دعوت تو باز کر لے، لیکن اگر نہیں تو بعد نہیں آ سکدا، تیری بات تسلیم نہیں کردا، پھر ساڑھے نہ لڑائی واسطے تیار ہو جا۔ لیکن میرے چچے نے اپنی زبان چو ایک کلمات آکھے محمد صلی اللہ علیہ وسلم تیرا جس طرح دل کردہ تبلیغ کر، جڑا تیرے وال پیڑی انگلی دا اشارہ کرے گا بعد انگلی کٹ دیاں گا، پیڑی نگاہ نہ دیکھے گا میں نگاہ کٹ دیاں گا۔ میرے چاچے نے انہا میرا ساتھ دیتا ہے، لیکن جان لگے میرے چاچے نو کلمہ نصیب نہیں ہویا۔ آپ پریشان نے۔ اللہ کریم نے 10ویں پارے دی آیا مبارکہ نازل فرمائی، اِنَّكَ لَا تَهْدِي مَنْ أَحْبَبْتَ وَلَكِنَّ اللَّهَ يَهْدِي مَن يَشَاءُ۔ اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم، جو تسی چاہو تہاڈی چاہت نال گل نہیں بننی، تہاڈی چاہت دے نال ایمان نصیب نہیں ہونا، اللہ دی چاہت نال گل بندی ہے۔ وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ۔ محبوبہ چاہتا رب دیاں کم کر دیاں نے، تہاڈی چاہت نال معاملہ نہیں بننا۔ اگر تسی چاہندے جو میرا چچا مسلمان ہو جائے، رب دی رضا نہیں سی، رب دی چاہت نہیں سی، تہاڈی چاہت نال گل نہیں بننی، رب دی چاہت نال گل بننی ہے۔ آپ دے دن وچ خیال آیا جو اللہ کریم نے یہ بات تے مینوں کہہ دتی ہے، لیکن چاچا میرے نال پیار بڑا کردا سی، محبت بڑی کردا سی، میرا ساتھ بڑا دیتا ہے، رب دے سامنے گزارشاں کردے شاں والیا یہ محبت دی وجہ نال میرا ساتھ دین دی وجہ نال چل میرے چاچے نو معافی کر دے۔ رب کائنات نے دوسری آیا مبارکہ نازل فرمائی، ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین ولو کانوا اولی قربا من بعد ما تبین لهم انہم اصحاب الجحیم۔ اللہ کریم ارشاد فرما دینے میرے محبوب پیغمبر جی تانوں بھی میں اجازت نہیں دیندا، ایمان والے نوں بھی اجازت نہیں دیندا، ہوے مشرک کنا قریبی کیوں نہ ہوے، شرک دی حالت اندر ٹر جائے او دے بعد تے میرے کولوں دعا استغفار نہیں کرنی۔ تانوں میں دعا استغفار تو بھی منع کریا، اپنے چاچے دے حق میں تسی دعا استغفار نہیں کرنی۔ کی لبا چاچے نوں ساری خدمت دا صلہ رہائی رب دے دربار چ نہیں ہو سکی جے کلمہ نہیں پڑھیا۔ بس دو ہی جملے سن، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسول، تو جی جنت واجب سیگی، لیکن چاچے دی زبان سے نکلا علی ملت عبد المطلب، میں باپ دادا دے دین اتے فوت ہو رہا۔ دوزخ دا بالن بن گیا۔ تسی اندازہ کرو بلال حبشے وچوں آئے، سلمان فارس وچوں آئے، شعیب روم دے علاقے وچوں آئے، دور دراز تو لوگ آنے والے جنتاں دے وارث بن جان تے سگا چاچا دوزخ والے پاسے چلا جائے، بد نصیبی والی گل ہے نا۔
تے کوئی کہن والا کہندا ہے لے گئے جنت کوثر نہراں دوروں آمن والے لے گئے جنت کوثر نہراں دوروں آمن والے امر نبی دا موڑن والے رب نے دور نکالے عربوں عجموں شام عراقوں عربوں عجموں شام عراقوں چانن گیا اگیرے بد نصیب نبی دے چاچے اور رہ گئے بیچا ہنیرے یہ رب دیاں مرضیاں نے جدے نصیب تے پاگ رب جگا دے اللہ کریم انہوں نے جنتا دا باس بنا دیندے ہیں دیکھو کیڑی رشتہ داری سی بلال دے نال چل دے زمین تے پیروں دا کھڑا اللہ دے نبی جنت سنائی دے رہا انہوں کیوں جی پوچھتے جا کیڑا تریا جان دے میرے اگے اگے سیر کیڑا کرن دے جبریل نے محبوب جی کوئی سیر نہیں کرتا سیر تسی کر رہے جی یہ تہاڈا غلام ہے جڑا چلدا زمین تے پیروں دا کھڑا کر اپنے جنت تانوں سنایا ہے یہ شان ملتا ہے منن والیاں جڑا زبانی طور تے اقرار کر لوے دلی طور تے من لوے پھر عمل بھی کر کے دکھائے اس بندے نو مقام و مرتبہ ملتا ہے وگرنہ اگر کلمہ نہیں پڑھتا دلی طور تے مننے بھی ساتھ بھی آپ دا دبے لیکن وہ بندہ کفر دی عرض کائنات تو جانا اگر کلمہ نصیب نہیں ہوتا تو جڑا بندہ زبانی طور تے کلمہ پڑھ لے عمل بھی کرے لیکن دلی طور تے نہ من انہوں کیا دینے جی منافق سورۃ منافق ان دا آغاز ہی ہے خالق کائنات نے ارشاد فرمایا اذا جاءک المنافقون اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم تاڑے کل منافق آندے نے آن کے گیا آندے نے انک لرسول اللہ تو یقینی طور تے اللہ دے رسول دے اللہ کریم فرماندے نے میں گواہی دینا وا واقعہ تسی میرے رسول دے ولکن المنافقین لکاذبون اے میرے محبوب پیغمبر اے منافق لوگ ضرور جھوٹے نے وہ آندے نے تسی واقعی اللہ دے رسول جی ترا بندہ جھوٹے نے کیوں آکھیا دلی طور تے نہیں ماندے زبانی طور تے اقرار کرتے نبی دا نمازاں بھی پڑھ دے روزے بھی رکھ دے باقی عملیات بھی کر دے صدقہ خیرات بھی کر لیندے نے مجبوری نو جہاد تے بھی چلے جاندے نے لیکن انہاں لوگاں نے دلی طور تے اللہ دے نبی دی بات نو تسلیم نہیں کیتا اپنا رسول نہیں منیا ہن تیسرا ٹولہ ہویا کہ جڑا زبانی کلمہ بھی پڑھے دلی طور تے بھی مننے لیکن عمل دے اندر پچھے ہوئے عمل نہیں کردا جڑے مومنوں نو کرنے چاہیے انہوں کیا آندے نے جی عملی کافر ہے تے مسلمان آ لیکن کامے دے کافراں والے عاملہ دلال پہ کرے حسن و جمال صاحب شرف و کمال احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے ارشاد فرمایا بین العبد و بین الکفر ترک الصلاۃ عبد دے درمیان اور کفر دے درمیان فرق نماز دا چھڑ دینا ہے عبد کنو آندے نے بندے نو یا غلام نو آندے نے غلام ہویا جڑا غلامی کرے بندہ ہویا جڑا بندگی کرے اللہ کریم دے پیغمبر نے ارشاد فرمایا بڑا باریک اشارہ ہے بندہ جڑا غلامی کرن والا اور جناب بندگی کرن والا او بندہ اور جڑا کفر ہے جڑا انکار کرن والا ہے بندگی نہیں کردا غلامی نہیں کردا اللہ دے نبی نے ارشاد فرمایا عبد کفر دے درمیان فرق نماز دا چھڑ دینا ہے کی فرق ہے جی عبد دے درمیان تے کفر انہوں متضاد اللہ دے نبی نے بیان فرمایا الٹ نے دو میں کلمات عبد اور کفر کفر کنوں آنے دے جڑا نامن نے انکاری ہو گئے وہ کیے کفر بندگی نہیں ماندا رب دا بندہ اپنے آپ نو نہیں سمجھدا رب دی بندگی نہیں کردا وہ یا کفر تے جڑا بندگی کرے وہ عبد ہے
تے عبادت تے مقام رب نے رکھیا ہے، جڑا بندگی کرے وہ رب نے شان بڑا رکھیا ہے، جڑا بندگی نہیں کردا وہ اللہ دے نبی نے فرمایا تک کفر ہے۔ فرق یہ جی نماز دا چھڑ دینا، دونوں دے دینا، عبادت اور کفر دے درمیان فرق نماز دا چھڑ دینا۔ ایک اور حدیث مبارکہ اللہ دے نبی نے ارشاد فرمایا، آپ فرماندے نے من ترک الصلاۃ متعمدا فقد کفر، جڑا بندہ ایک نماز جان بوجھ کے چھڑ دیندا ہے اس طرح سمجھو اس بندے نے کفر کیتا ہے۔ صحت مسلمان لے کر کافرہ والا کام کیتا ہے۔ مسلمان تے کافر دے درمیان فرق نماز دا ہی ہے جی۔ یہ چھوٹی جی مثال دینا چاہنا ہے، ایک محفل سجی ہے جدے اندر یہودی، عیسائی، مجوسی، پارسی، ہندو، سکھ، مسلمان سارے اکٹھے بیٹھے۔ ہن اج کل تفریق تو جڑی ویسے نہیں رہ گئی، بندہ پہچان نہیں سکتا، شکلاں تے صورتاں ایکو جی ماشاءاللہ۔ ہن اللہ جنوں توفیق عطا فرمائے، سنت دے مطابق جڑا بندہ اپنے آپ نوں ٹال لے، باقی فرق گھٹ ہی رہ گیا۔ اللہ فرق پیدا کرن دی توفیق نصیب فرمائے۔ اگے ویکھ کے لوگ آتے سن مسلمان ہیں، نہ ہن ویکھیا پتہ چلدا نہ کماں تو پتہ چلدا، کیوں جی؟ ایڈیاں چوڑا مارنے ہیں۔ ودا میں تم نصارہ تمدن میں ہنود، یہ کیسے مسلمان ہیں جنہیں دیکھ کے شرمائی ہو؟ کافروں بھی شرم آتی ساڈیاں کرتوتاں ویکھ کے، نہ ہن عملی لحاظ نال پتہ لگدا ہے تے نہ شکل و صورت دے لحاظ نال۔ محفل جمی ہے، کلمہ مسلمان نے جو تھوڑی دیر پہلا پڑھے ہیں، نماز دا ٹائم ہو گیا، مؤذن کہندا حی علی الصلاۃ حی علی الفلاح، نماز دی طرف آ جاؤ، کامیابی والے پاسے آ جاؤ، نماز بلاؤ گے اللہ کامیابیاں عطا فرما دے گا۔ تو رب نے کیا کہ قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون، اللہ فرماندے نے مومن کامیاب ہو گئے جڑے اپنی نمازاں دے اندر خشوع خضوع کردے نے۔ نمازاں پڑھن والے کامیاب ہوئے نے۔ اللہ کی ہوکا دلا رہا ہے، مؤذن کہہ رہا ہے رب دا ہوکا، نماز وال آ جاؤ کامیابی وال آ جاؤ، نماز لاؤ گے کامیاب ہو جاؤ گے۔ تو اے ہن سارے محفل جمعیت کوئی بندہ اٹھ کے نہیں جا رہا مسجد والے پاس، مختلف مذاہب کے لوگ نے، مسلمان کلمہ پڑھن والا بھی اتنے بیٹھا ہوا ہے، ایک بندہ جڑا غیر جانبدار ہے جنہوں کوئی پتہ نہیں نہ جو مسلمان کیڑا ہے تے کافر کیڑا ہے، ہندو، سکھ، مجوسی، پارسی، انہوں نے کوئی تمیز نہیں، انہوں کوئی پتہ نہیں بھی کون کون نے۔ انہوں بندہ پوچھے بھائی بھائی دس نہ جو مسلمان کیڑا ہے، کیوں جو دس سکتا ہے؟ تے جے بندہ اذان دی آواز سن کے حی علی الصلاۃ حی علی الفلاح بھج پہ مسجد والے پاسے، تے بندے نے پوچھا جائے مسلمان کیڑا نہ کیڑا، او جڑا مسجد والے پاسے جا رہا ہے، فرق کر دیے کہ نماز؟ اے فرق پتہ چل جاتا ہے اذان چھوڑ کے جڑا نا مسلمان بندہ مومن بندہ مسجد والے پاسے نس جاتا ہے۔ ساتھیو بات قابل غور ہے کہ اسی صرف مسلمان سمجھنے ہیں کہ کلمہ پڑھ لیا بس جی اج دا نبی دے امتی ہیں جی سیدھے جنتی ہیں، بلکہ جنت دے ٹھیکیدار ہیں، اسی فلانے نہیں وڑن دینا، فلانے مسلک نہیں وڑنا، فلانے نہیں وڑن دینا، تو پتہ تو اتنے جا کے لگنا امتی ہے کیڑا ہے۔ امتی کہنا بڑا سوکھا ہے تو امتی بننا بڑا اوکھا ہے۔ جے کلمہ پڑھیا گل بڑھتی ہوندی نا، رب کائنات دا رب العالمین جڑا ہے وہ قرآن پاک یہ نہ آندا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ، اے ایمان والیو اسلام دے اندر پورے دے پورے داخل ہو جاؤ۔ کنہاں نوں آکھن دے ہے؟ ایمان والے رب بندہ ایمان والیو اسلام دے اندر پورے دے پورے داخل ہو جاؤ۔ مومن تے بن کے دکھاؤ، مسلمان تے بن کے دکھاؤ، زبانی کلامی گل نہیں بنتی۔ تو رب آزمائشاں بھی کردا ہے، کیوں جی کردا ہے آزمائشاں کہ نہیں؟
ازمائش تو بعد ہی پتہ لگتا ہے سچا تو سچا مسلمان کیڑا ہے، کھوٹا کیڑا ہے تے کھرا کیڑا ہے، یہ ادو ہی پتہ چلتا ہے۔ رب کائنات نے انہاں باتاں دا تذکرہ جڑا ہے نا سورۃ الحجرات دے آخری رکوع دے اندر فرمایا، تیناں باتوں اللہ نے اس مقام تے ذکر فرمایا۔ اللہ کریم ارشاد فرماندے ہیں میرے محبوب پیغمبر جی، قالت الاعراب آمنا، عرابی آن کے تانوں آندے نے اسی ایمان لے آندا، اسی مومن بن گئے، قل لن تؤمنوا ولکن قولوا اسلمنا، اے میرے محبوب پیغمبر جی انہاں نوں کہہ دیو ہر کہ تسی مومن نہیں بنے بلکہ تسی اسلام نو زبانی طور تے تسلیم کر لیا ہے۔ پہلا سٹیپ ہے زبانی منیا تسی اجے کلمہ ہی صرف پڑھیا ہے۔ وَلَمَّا يَدْخُلِ الْإِيمَانُ فِي قُلُوبِكُمْ، اجے ایمان جڑا تواڈے دل وچ داخل نہیں ہویا، کلمہ پڑھیا ہے زبانی طور تے اقرار کیتا ہے، دل تواڈا اجے نہیں منیا، ایمان دل دے اندر داخل ہوئے گا، دل تواڈا منے گا، اس کے بعد تیسرا سٹیپ کی ہے وَإِن تُطِيعُوا اللَّهَ وَرَسُولَهُ لَا يَلِتْكُم مِّنْ أَعْمَالِكُمْ شَيْئًا، اللہ کریم ارشاد فرماندے نے اگر تسی اللہ دے رسول دی اطاعت کرو گے، آکھے لگو گے، دین دے اتے عمل کرو گے، احکامات نو من لو گے، اللہ رسول دی تابعداری کرو گے، لا یلتکم من اعمالکم شیئا، اللہ کریم فرماندے تواڈے اعمال دے اندر میں کمی نہیں کراں گا، تانوں بڑا چڑھا کے ثواب دواں گا، اودے کمی نہیں کراں گا۔ ان اللہ غفور الرحیم، اگے اللہ نے بڑا پیارا جملہ بیان فرمایا اگر کمیاں کوتاہیاں ہے سن نا ہن چھڈ دیو، پکے ٹھکے مومن بن جاؤ، اللہ بخشن والا نہایت مہربان۔ اگلی آیت کریمہ دے اندر اللہ کریم نے اس بات کو پھر مزید بیان فرمایا، انما المؤمنون الذین آمنوا باللہ ورسولہ ثم لم يرتابوا، اللہ کریم ارشاد فرماندے نے مومن وہ لوگ نے جڑے اللہ رسول دے تے ایمان لے آئے، یعنی انہاں دی اطاعت تے فرمانبرداری اختیار کا صحیح معنی چ ایمان لے آندا ہے، کلمہ بھی پڑھیا ہے اور اس تو بعد کیے ولم ثم لم يرتابوا، پھر انہوں نے شک نہیں کیتا، دلی طور تے بھی من لے آئے، اس کے بعد اللہ کریم ارشاد فرماندے نے انہوں نے اللہ رسول دے نال مل کے اللہ دے رستے دے اندر ایمان والے دے نال مل کے اللہ رستے جہاد بھی کیتا ہے، عمل بھی کیتا ہے، مطلب کہ پہلا کلمہ پڑھیا، اللہ دے رسول دے تے ایمان لے آندا زبانی طور تے، پھر شک نہیں کیتا، دلی طور تے من لیا، اس کے بعد اللہ کریم ارشاد فرماندے نے عملی طور تے جہاد دے اندر بھی شامل ہو گئے، اللہ رسول دے اسلام نو ودا پرچار کلمات تے کفار دے سامنے بحث برسرے پیکار ہو گئے، اللہ کریم ارشاد فرماندے نے اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم انہاں نو قرآن پڑھ کے سنا دیو، اولئک ھم المؤمنون حقا، دنیا والیو اے سچے مومن نے۔ سچے مومن کدو بڑھنا ہے جدو اللہ رسول تے صحیح ایمان ہوئے گا، زبانی طور تے اقرار کر لیں گے، پھر شک نہیں کریں گے، دل دے نال دل بھی من لے گا، پھر اللہ دے رستے دے جہاد بھی کریں گے، اللہ رسول دی اطاعت کریں گے، اللہ فرماندے نے پھر سچے مومن نے، انہاں دے سچے ہونے دے اندر شک کوئی نہیں، اور یہ لوگ ہی کامیاب نے۔ میں اپنی بات میں لفظوں تے سمیٹنا چاہنا، وآخر دعوانا وان الحمدللہ رب العالمین۔ لے گئے جنت کوثر نہراں دوروں آون والے، لے گئے جنت کوثر نہراں دوروں آون والے، امر نبی دا موڑن والے، رب نے دور نکالے، عرب و عجموں شام عراقوں، عرب و عجموں شام عراقوں، چانن گیا اگیرے، بد نصیب نبی دے چاچے، اور رہ گئے بچ ہنیرے۔ یہ رب دیاں مرضیاں نے، جدے نصیب تے پاگ رب جگا دے، اللہ کریم انہوں نے جنتا دا باس بنا دیندے ہیں۔ دیکھو کیڑی رشتہ داری سی بلال دے نال، چل دے زمین تے پیروں دا کھڑا اللہ دے نبی جنت سنائی دے رہا ہوں، کیوں جی؟
ਪੁੱਛਦੇ ਆ ਕਿਹੜਾ ਤੁਰਿਆ ਜਾਣ ਡਿਆ, ਮੇਰੇ ਅੱਗੇ ਅੱਗੇ ਸੈਰ ਕਿਹੜਾ ਕਰਨ ਡਿਆ। ਜਿਬਰਾਈਲ ਦੇ ਮਹਿਬੂਬ ਜੀ کوئی سیر نہیں کرتا، سیر تسی کر رہے جی، یہ تہاڈا غلام ہے جڑا چلدا زمین تے پیراں دا کھڑا کر اپنے جنت تانوں سنایا۔ یہ شان ملدا ہے منن والیاں نوں، جڑا زبانی طور تے اقرار کر لوے، دلی طور تے من لوے۔